ربنا الله ثم استقاموا إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور بے شک او لوگ جو کہندے نے کہ ربنا اللہ ساڈا رب اللہ ہے ثم استقاموا پھر مصیبتاں آؤندیاں نے تے ڈولدے نہیں تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا اتردے نے انہاں تے فرشتے ایک نہ خوف کھاؤ اور نہ غم کھاؤ وابشروا بالجنة التي كنتم توعدون اور خوش ہو جاؤ ساتھ جنت او جس دے تسی وعدہ دیتے گئے ہو نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة اسی تواڈے دوستاں دنیا دی زندگی وچ تے قیامت دے دن وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ اور واسطے تواڈے وچ اس دے جو کچھ چاہن گے جی تواڈے وَلَكُمْ فِيهَا مَا تَدْعُونَ اور واسطے تواڈے وچ اس دے او چیز ہوئے گی جو طلب کرو گے تسی نزلا من غفور رحیم مہمان نوازی ہوئے گی غفور رحیم دی طرفوں سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں
جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 24واں سپارہ، سپارے دا رکوع 18واں، سورت دا نام سورہ حامیم سجدہ، سورت دا رکوع 4۔ اللہ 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 والو، اللہ دی توحید خدا تعالی دی وحدانیت اور یکتائی حق دی علم برداری اور دین دی وفاداری جن نے بھی کیتی ہے اور جس وقت کیتی ہے دے اتے مصیبتاں دے پہاڑ ٹوٹے نے، انہوں مصائب تو دوچار ہونا پیا، بڑیاں بڑیاں سنگین سزاواں تے سنگین قسم دے الزامات اور بہتانات انہوں سہنے پے نے۔ توحید دے علم برداراں نو پرخار اور کٹھن وادیاں چ گزرنا پیا، خالق و مالک دی یکتائی دا اعلان کرنے والیاں نو وطنوں پہ وطن ہونا پیا، شہروں پہ شہر ہونا پیا، بیگانے تے بیگانے اپنے بھی بیگانے بن جاتے رہے۔ میرے اکابر دی تاریخ
بڑی قدیم ہے. اور میرے اسلاف جنہ جنہ پرخار وادیاں چو گزرے نے انہاں دے پیراں دے نشان اج تک اس بات کی شہادت دے رہے ہیں. میرے بزرگاں دیاں قربانیاں نال تاریخ رنگین ہے. کہ جن نے بھی اس میدان وچ قدم رکھیا اور ظلم دیاں چکیاں چلیاں نے. ابتلاواں اور مصیبتاں ازمائشاں تے شوائب و نوائب دے بدل ہوتے تے وہ منڈ کے آئے نے. لیکن خدا دی توحید دا دامن تھامنے والے اور اللہ دی یکتائی نال وابستہ ہون والے انہاں سارے دکھاں مصیبتاں نو انہاں ساریاں تکلیفاں اور اذیتاں نو بڑی استقامت نال بڑے حوصلے نال بڑی جواں مردی نال بڑے استقلال نال بڑی پامردی نال اور بڑی جرت تے دلیری نال انہاں تمام مصائب دا مقابلہ کرتے رہے. انہاں دے پائے ثبات نو کوئی نہ دھمکی ڈگمگا سکی نہ دکھ انہاں دے پائے ثبات نو ہلا سکیا. نہ بڑے تو بڑا امتحان انہاں نو گھبرا سکیا اور نہ بڑی تو بڑی آزمائش جڑی ہے خدا دی توحید دے دامن نو انہاں دے ہاتھ وچوں چھڑا سکے. توجہ فرمانا ذرا. جے تے اج تواڈے میرے ورگے ادوں ایمان والے ہوندے کہ پیر دے کھٹاک نال ہی گھروں نکل جاندے. معمولی باتاں تو دل شکستہ ہو جاندے اور مخالف دی مخالفانہ معمولی بات تو ہی دل چھڑ جاندے. مینوں کعبہ دے رب دی قسم ہے کہ تواڈے تک دین نہ پہنچدا اللہ دا قرآن تے نبی دا فرمان نہ پہنچ. اور درختاں نہ ٹنگ دیتے گئے بازو تے لتاں انہاں دیاں کٹ دتیاں گئیاں سراں تے آرے رکھ کے چیر دیتے گئے تتیاں ریتاں تے لٹا دیتے گئے سلک تے کولیاں تے بچھا دیتے گئے چھاتیاں تے پتھر تے سلا ٹکا دیتیاں گئیاں بچے انہاں تے ذبح کر دیتے گئے مال و منال انہاں دے تباہ کر دیتے گئے گھر بار انہاں دے چھین لے گئے
عزت آبروواں انہاں دیاں مٹا دتیاں گئیاں، عظمتاں انہاں دیاں رلا دتیاں گئیاں، لیکن یہ باوصف وہ ایسا مضبوط چٹان بن گئے، ایسی مضبوط دیوار بن گئے کہ اس دیوار سے چٹان نہ جیڑا ٹکرایا وہ آپ ہی پاش پاش ہو گیا۔ حوصلے اننے، جگرے اننے، اصحاب اننے مضبوط، ایمان اتنا تگڑا، روحانی طاقت اتنی مضبوط کہ بڑی تو بڑی قوت طاقت جڑی ہے وہ آپ تے پشپا ہو گئی ہے، لیکن انہاں دی ایمانی طاقت جڑی ہے انہوں پشپا نہیں کر سکتی۔ یہ زبانی کہہ لینا تے بڑا سوکھا ہے، ٹھیک ہے مر جاواں گے مار دیواں گے، یہ نعرہ بڑا ہولا جہا ہے تے زبان تے بڑا ہلکا جہا ہے، لیکن اس میدان اندر قدم رکھنا بڑا مشکل۔ ویخ ذرا میں تینوں اللہ دے قرآن دی اج سیر کراواں، تے قرآن و سنت دے گلستان تے چمنستان دیاں مختلف گلیاں دی خوشبو تینوں سنگاواں۔ یہ سپارہ نکل آیا ہے، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، 16واں سورت دا نام ہے سورہ طٰہٰ۔ فرعون آندا اے انہاں دوواں بھراواں بڑا تنگ کیتا، ایک بھرا دا نام موسیٰ تے دوجے بھرا دا نام ہارون۔ بھائی انہاں نال نجٹنا ہی پیا، دلائل نال اسی اس دا سامنا نہیں کر سکتے، ہر پاسوں سانوں دندان شکن جواب ملتا ہے۔ اگے تے کلا ہی موسیٰ نہیں سی کھلون دیندا، ہن نال ہارون بھی یہ مل گیا، ایک ایک تے دو یاراں۔ انج معلوم ہوندا ہے کہ جنیاں کامیابیاں دونوں بھائی حاصل کر رہے ہیں جادو کے ذریعے حاصل کر رہے ہیں۔ انج کرو سارے ملک دے چوٹی دے جادوگر اکٹھے کر لو تے موسیٰ تے ہارون نہ پیڑ پا لو۔ ہن قرآن سن لو، گھر جا کے تسلیاں کریا کرو۔ قالوا ان هذان لساحران يريدان ان يخرجاكم من ارضكم بسحرهما وَيَذْهَبَا بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَىٰ۔ فرعون آندا إِنْ هَٰذَانِ لَسَاحِرَانِ يُرِيدَانِ أَن يُخْرِجَاكُم مِّنْ أَرْضِكُمْ
جادوگر نے انہاں دا پروگرام ہے کہ تانوں جادو دے ذریعے شہر وچوں کڈ دین. یہ فرعون کہہ رہا ہے. اس واسطے میرے ساتھیو انہاں دوواں پراواں نوں ناکام بنان واسطے ذلیل و رسوا کرن واسطے کوئی نہ کوئی سانو بھی طریقہ اختیار کرنا چاہیے، کوئی نہ کوئی ہتھیار استعمال کرنا چاہیے. کی ہتھیار؟ فَأَجْمِعُوا كَيْدَكُمْ ثُمَّ أَتُوا صَفًّا وَقَدْ أَفْلَحَ الْيَوْمَ مَنِ اسْتَعْلَىٰ. موسیٰ علیہ السلام فرماندے نے او تسی جو کرنا کر لو، جن ساتھی مددگار کٹھے کرنے نے کر لو، تے صفا بن کے تسی آ جاؤ. اسی بھی آ جاؤں گے، تسی بھی آ جاؤ. میرے وال ذرا توجہ فرمانا. اسی دو ہی پراواں، ادھر فرعون نے، او دے جادوگر نے، او دے وزیر نے تے او دے مشیر نے، ساری قوم میں. ادھر صرف دو بھائی نے، ایک دا نام موسیٰ تے ایک دا نام ہارون ہے. فرعون اعلان کردہ سارے ملک دے جادوگر اکٹھے ہو جاندے نے، میدان وچ جمع ہو جاندے نے. موسیٰ علیہ السلام بھی تشریف لے آندے نے، جناب ہارون علیہ السلام بھی تشریف لے آندے نے. تے موسیٰ علیہ السلام اے ہم کلام ہوندے نے. فرماندے نے او جادوگرو ہونے دسو اپنے فن دی تسی ابتدا کرو، اپنے فن دا تسی مظاہرہ کرو، یا پھر میں اللہ دے حکم نال مظاہرہ کرنا وا. موسیٰ علیہ السلام فرماندے نے کہ بھائی تسی پہلے دا مظاہرہ کرو. موسیٰ علیہ السلام دے کہن تے سارے جادوگر اپنیاں اپنیاں سوٹیاں، اپنیاں اپنیاں رسیاں، جو چیز بھی انہاں کو ایسی انہوں سرتے نے، وہ ساریاں رسیاں سوٹیاں سپ بن جاتے نے. تے میدان وچ کو ادھر دوڑدا، کو ادھر دوڑدا، کو ادھر دوڑدا، کو ادھر دوڑدا. موسیٰ علیہ السلام ہکے بکے رہ جاندے نے، پریشان ہو جاندے نے. اللہ ایک ہی بن گیا، یہ تے چار چفیرے سپ ہی سپ نظر آ رہے نے، سارا میدان سپاں نال بھر گیا ہے. تے اللہ فرماندے نے اے میرے موسیٰ تو نہ گھبرا. اللہ میں کی کراں؟ گل سن لو ذرا، قرآن دی زبان چو سن لو. آواز آتی ہے قال بل القوا فاذا حبالهم وعصيهم يخيل اليه من سحرهم انها تسعى. سارے دیاں چھوٹیاں رسیاں سب بن جاندیاں نے. فَأَوْجَسَ فِي نَفْسِهِ خِيفَةً مُوسَىٰ. اپنے جی وچ موسیٰ علیہ السلام ڈر جاندے نے تے گھبرا جاندے نے. قُلْنَا لَا تَخَفْ إِنَّكَ أَنْتَ
نہ گھبرا، اس میدان وچ تو نیچا نہیں رہے گا، وہ نیچے ہو جان گے۔ اللہ کی کراں، کامیابی کیویں ملے گی، انہاں تے غلبہ کیویں حاصل ہوئے گا؟ قرآن سن لو تے کلیجے سینے ٹھار لو۔ اللہ فرماندے نے میرے موسیٰ وال کے معافی یمین کا تلقف ما صنعوا انما صنعوا کید ساحر ولا یفلح الساحر حیث اتى۔ اے میرے پیارے موسیٰ، تو اے نہ ویکھ کہ میں کلا واں تے نال میرا بھرا ہے، اے نہ ویکھ کہ میری بظاہر طاقت کمزور ہے۔ اے میرے موسیٰ، جی رب جی، جو تیرے ہاتھ وچ نو سٹ دے، اللہ پھر ایک کلا سوٹا کی کرے گا؟ اللہ فرماتے نے تلقف ما صنعوا، جن سب نظر آئے نے سارے نو کھا جائے گا۔ اچھا اللہ فرمایا فَأُلْقِيَ السَّحَرَةُ سُجَّدًا قَالُوا آمَنَّا بِرَبِّ هَارُونَ وَمُوسَىٰ۔ موسیٰ علیہ السلام نے اپنا آسا سٹیا تے جنے میدان وچ چھوٹے چھوٹے سپ ٹھوئے بنے سن، او اتنا بڑا اژدہا بن گیا کہ ساریاں نو ہڑپ کر گیا۔ تے جدو ساریاں نو ہڑپ کر گیا، جن فرعون جادوگر ول کے لے آیا، او سارے دے سارے سجدے چ ڈگ پیندے نے، تے سجدے چ ڈگ کے کیا نے آمنا برب ہارون و موسیٰ، اسی ہارون تے موسیٰ دے رب تے ایمان لے آئے ہاں۔ کہندے نے نشہد اللہ الہ الا اللہ وان موسیٰ کلیم اللہ۔ سارے دے سارے کلمہ پڑھ لیندے نے، اسلام لے آندے نے، موسیٰ علیہ السلام تے ایمان لے آندے نے۔ تے جدو فرعون ویندا اے تے گل ہی ساری الٹ ہو گئی ہے، اے تے چکر ہی میرے خلاف چل گیا ہے۔ اس ویلے غصے چاہندا، طاقت دا مظاہرہ کردا، دلائل دی دنیا وچ پھر ناکام ہو جاندا۔ تے او جڑے ایمان لے آئے نے انہاں نو ایک دھمکی دیندا، کہندا اے میں تے تانوں اپنا سمجھ کے لے آیا تے تسی تے ایتھے آ کے میرا ساتھ چھڑ کے او دا ساتھی بن گئے ہو، اے پھر کی ہے؟ تے ہن جواب سن لو ذرا، آندا قال آمنتم لو قبل ان آذن لکم انه لکبیرکم الذی علمکم السحر فلأقطعن أيديکم وأرجلکم من خلاف وَلَأُصَلِّبَنَّكُمْ فِي جُذُوعِ النَّخْلِ وَلَتَعْلَمُنَّ أَيُّنَا أَشَدُّ عَذَابًا وَأَبْقَىٰ۔ قَالُوا لَن نُّؤْثِرَكَ عَلَىٰ مَا جَاءَنَا مِنَ الْبَيِّنَاتِ وَالَّذِي فَطَرْنَا فَاقْضِ مَا أَنتَ قَاضٍ إِنَّمَا تَقْضِي هَٰذِهِ الْحَيَاةَ الدُّنْيَا
دنیا انا آمنا بربنا لیغفر لنا خطايانا وما كرهتنا عليه من السحر والله خير وأبقى. فرعون غصے وچ آن کے آندا اوے جادوگرو او ظالمو تساں کی ظلم کمایا ہے، تسی تے میرا ساتھ چھڑ کے الٹا موسیٰ دے ساتھی بن گئے ہو، اے پھر تو ہن کی کر لینا؟ تے اگوں آندا فَلَوْ قَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ. اچھا پترو پھر انج تے انجی سہی میں تہاڈیاں باواں وی کٹ دیواں گا تے تہاڈیاں لتاں وی وڈ دیواں گا. جادوگراں نوں فرعون کہندا اینا کھجور دیاں درختاں نہ ٹنگ دیواں گا والا أُصَلِّبَنَّكُمْ فِي جُذُوعِ النَّخْلِ. اینا کھجوراں دے درختاں نہ ٹنگ کے تے تانوں سولی چڑھا دیواں گا. پہلو تہاڈیاں باواں کٹاں گا، سجی باں کٹاں گا، کھبی لت کٹاں گا، کھبی باں کٹاں گا تے سجی لت کٹاں گا. اس طرح کر کے تہاڈیاں باواں تے تہاڈیاں لتاں کٹاں گا تے پھر بھی جے زندہ رہو گے تے والا أُصَلِّبَنَّكُمْ فِي جُذُوعِ النَّخْلِ. اینا اچیاں اچیاں درختاں نہ ٹنگ کے تے تانوں سولی چڑھا دیواں گا تے والا تَعْلَمُنَّ أَيُّنَا أَشَدُّ عَذَابًا وَأَبْقَىٰ. تانوں ہونے ہی پتہ لگ جائے گا کہ میرا عذاب کڈا کو سخت ہے، تانوں ہونے ہی پتہ لگ جائے گا کہ میری سزا کڈی کو سخت ہے. ہن انہاں تے ایمان لے آندا نا، اللہ دی توحید دا دامن اپنے سچے ہاتھ وچ پکڑ لیا تے موسیٰ تے ہارون علیہ السلام دی رسالت دا دامن اپنے کھبے ہتھاں وچ پکڑ لیا. او اگوں جواب دیندے نے جیڑا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، کہندے نے لن نُصِرَكَ عَلَىٰ مَا جَاءَنَا مِنَ الْبَيِّنَاتِ وَالَّذِي فَطَرَنَا فَاقْضِ مَا أَنتَ قَاضٍ إِنَّمَا تَقْضِي هَٰذِهِ الْحَيَاةَ الدُّنْيَا إِنَّا آمَنَّا بِرَبِّنَا لِيَغْفِرَ لَنَا خَطَايَانَا إِنَّا آمَنَّا بِرَبِّنَا لِيَغْفِرَ لَنَا خَطَايَانَا وَمَا أَكْرَهْتَنَا عَلَيْهِ مِنَ السِّحْرِ وَاللَّهُ خَيْرٌ وَأَبْقَىٰ. اے فرعون تو جو کر سکنا ہے آج کر کے ویکھ لے. فَقْضِ مَا أَنتَ قَاضٍ. جو تیرے کولوں ہو سکدا ہے وہ ساڈے نال کر گزر لے. جو تیرے کولوں وس چلدا ہے وہ ساڈے تے مصیبتاں سختیاں دے پہاڑ ٹا کے ویکھ لے. انما تقضی هذه الحیات الدنیا. اور تو انجی کرے گا کہ ساری دنیا دی زندگی جڑی ہے بے لطف بنا دے گا. بہتا کرے گا تے ساری دنیا دی زندگی جڑی ہے اینو اجیرن بنا دے گا، اینو تو تنگ کر دے گا، ساڈے ہتھاں پیراں 'چ میخا لا دے گا یا سانو جانو مار دے گا. اور اے تے کوئی گل نہیں، اسی کی چاہنے ہاں انا آمنا بربنا لیغفر لنا خطایانا. اسی تے ہن اپنے رب تے ایمان لے آں، پاویں ہن ظلماں دے پہاڑ ساڈے تے ٹوٹ جان، پاویں ظلم دیاں ساڈے تے چھریاں چل جان،
پاوے ہن زیادتی دیاں ساڈے تے تلواراں وس جان، پاوے سانو چکیاں تھلے پی دتا جائے، انگ انگ نو ساڈے نو کٹ دتا جائے، اسی چاہنے ہاں کہ اللہ ساڈی دنیا تے جڑی گزر گئی ہے اللہ جدوں تیرے دربار وچ آئیے تے ایمان دی دولت لے کے آئیے، اے پھر تو ساڈے جسم دے ٹوٹے ٹوٹے تے کر سکنا ہے، ساڈیاں لتاں باواں تے کٹ سکنا ہے، لیکن انا آمنا بربنا، ایمان نو ساڈے سینیاں تے دلاں وچوں تو نہیں کڈ سکدا، اسی سوریاں تے چڑھ جاواں گے، اسی اپنے جسم کٹوا لواں گے، اپنے گلے اسی کٹوا لواں گے، اپنے آپ نو ذبح کروا لواں گے، لیکن انا آمنا بربنا لیغفر لنا خطایانا وما اکرہتنا علیہ من السحر اللہ خیر وابقا۔ اللہ دا قرآن، اللہ والے ڈگمگاندے نہیں، گھبراندے نہیں، انہاں دے پائے ثبات نو بڑی تو بڑی ازمائش جڑی ہے وہ ڈگمگا نہیں سکتی، متزلزل نہیں کر سکتی۔ ایک صاحب دل نے اسے واسطے آکھیا، انہیں آکھیا خدا نو ملاونا محمد نے دسیا کہ صلی اللہ علیہ وسلم، خدا نو ملاونا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا، اور دیدار پانا محمد نے دسیا، بھوکیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھوانا پیانا محمد نے دسیا، اور تسیاں نو بھوکیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھوانا پیانا محمد نے دسیا۔ گل سن والی ہے، کلمے شہادت نو سولی تے جڑ کے، اور کلمے کاموں کی والو کلمے شہادت نو سولی تے جڑ کے، پڑھنا پڑھاونا محمد نے دسیا، کلمے شہادت نو سولی تے جڑ کے، پڑھنا پڑھاونا محمد نے دسیا، چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، شرک نو مٹانا محمد نے دسیا، چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، شرک نو مٹانا محمد نے دسیا، تنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون، نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ۔ اجے نہیں سمجھ آئی؟ آؤ میں قرآن دا ایک اور مقام سنا، آواز
پہ آندی ہے اے سپارہ 24 تے ہن میں جڑا پڑھ لگا اے سپارہ 26واں ہے۔ اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ، تقریباً الفاظ ہوئی نے، مفہوم ہوئی ہے، مضمون ہوئی ہے۔ یہ سپارہ 26 نکل آیا، سورت دا نا سورہ احقاف ہے۔ اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنۃ خالدین فیہا جزاء بما كانوا يعملون۔ اجے بھی سمجھ نہیں آئی تے آؤ تانوں میں اسی سورت دا آخری مقام سنان لگا وا۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے قربان جاواں، یہ جتھے سورت ختم ہوندی ہے آخری آیت ہے، اللہ فرماتے نے فاصبر کما صبر اولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جی رب جی میرے محبوبہ تینوں دکھ بھی بڑے ہونے نے، مصیبتاں بڑیاں ہونیاں نے، کتے تیرے قتل دے منصوبے بڑھنے نے، کتے تینوں طائف دیاں وادیاں چ پتھر پینے نے، میرے محبوبہ کتے تیرے کھانیاں چ زہر ملا کے تینوں کھوان کی کوشش کی جائے گی، لیکن تو کی کرنا؟ فاصبر کما صبر اولو العزم من الرسل، تیرے تو پہلے تیرے سارے ساتھی نبی جویں استقامت کو لوگ کم لیندے رہے، صبر و ثبات کو لوگ کم لیندے رہے، جویں او مصیبتاں وچ گھبرائے نہیں بلکہ ڈٹے رہنے، اے میرے سونیا تو ہی ڈٹیا رہی، کما صبر اولو العزم من الرسل ولا تستعجل لهم، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا ڈٹ کے نہ دا مقابلہ کرتا رہی تے تو جلدی نہ کتے نکل نہ جائیں تر نہ جائیں۔ میرے محبوبہ تیرا دل شکستہ نہیں ہونا چاہیے، تیریاں قوتاں نو جواب نہیں دینا چاہیے، تیرے حوصلے پست نہیں ہونے چاہیے، بلکہ فاصبر کما صبر اولو العزم من الرسل، جویں اولو العزم انبیاء اپنے عزم تے پختہ رہنے، سونیا تو بھی پختہ رہ کے وخائی، دنیا مخالف ہوندی ہو جائے، دنیا دشمن بن جائے، جہان تیرے قتل تے اگر کمر بستہ ہو جائے، سارا شہر تیرا مخالف ہو جائے، اپنے بھی بیگانے بھی یگانے، یگانے بھی بیگانے اور بیگانے بھی بیگانے اگر ہندے نے تے ہو جان، سونیا تو نہ گھبرائی پریشان نہ ہوئی، میری مدد تیرے سامنے آ رہے گی، جدا نام میں روشن کراؤں تے نام نو کوئی مٹا سکے گا؟ اجے نہیں سمجھ آئی؟ آؤ میں تانوں ایک نبی نہ ملاقات کرا، اے سنو ذرا قرآن، اے ویکھیا جے اللہ میں تیرے قرآن تو قربان تے صدقے جا، کئی دفعہ ایسا ویلا بھی آتا
کہ دوسرے دشمن تے ہوندے نے اپنے گھر دے بھی مخالف بن جاندے. یہ حق بات ایڈی کڑوی ہے، سچ بات ایڈی تلخ ہے. پھر آخو سبحان. ایڈا میٹھا قرآن، ایڈا پیارا قرآن، خدا دی قسمیں پاویں شہد کے ڈرم بھرے ہونا، قرآن اتنا میٹھا ہے کہ یہ لفظ دا شہد دا ڈرم بھریا مقابلہ نہیں کر سکتا. کی آندا پیا پتر، کی آندا یا آبات ہائے قرآن میں تیرے تو صدقے جاواں. پھر آندا شاءبت انی قد جانی من العلم ما لم یجادک فتبعنی اہدک صراطا سویا. پھر کی آندا یا اے بیٹا دے، پھر آندا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. شابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتكون للشیطان ولیا. اے ابا جی، ایک اللہ جے، اوہی حاجت روا جے، اوہی مشکل کشا جے. اے جڑے تواڈے خدا بنائے ہوئے نے، اے تے دکھ مصیبت وچ تانوں انہاں کی نفع نقصان پہنچانا ہے. اے تے اپنے آپ نوں بھی نفع نہیں پہنچا سکتے. اے ابا جی جدوں اوکھی بن جائے، اے تے تواڈے خدا اپنی آئی مصیبت نوں نہیں ٹال سکتے. جناب ابراہیم علیہ السلام نے انہاں دے پت کدے وچ جا کے کسے دی لت وڑ دتی، کسے دا کن وڑ دیتا، کسے دا نک وڑ دیتا. خدا دی قسم اٹھا کے کہنا پتہ اے لگا کہ مشرک دی سزا ہی وے. بولو مشرک دی سزا ہی وے. او دا نک وڑ دیتا جائے، کن قطر دیتا جائے، لتاں کٹ دتیاں جان. مشرک دی سزا بھی ابراہیم علیہ السلام نے تجویز کیتی ہے. اور جدوں تواڈے خداواں دی سزا ہے وے، منن والے تواڈی بلا اولا سزا ہے وے. پر میرا وس نہیں جے چلدا، میں کلا واں، ادھر ساری دنیا، ساری حکومت، سارا ملک ہے. اللہ اللہ جو میرا وس چلدا تے میں کراں گا. ابا جی باز آ جاؤ، اے تے خدا دے دشمن نے، اے تے سارے شیطان جے، انہاں دی پوجا نہ کریا جے. اے کچھ نہیں جے بگاڑ سکتے، کچھ نہیں جے سوار سکتے. تے ہن اگوں پیو کی آندا کالا راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیعا. ابراہیم تو یہ توحید دی آواز نہیں چھڑدا، اجے بھی آنا میرے خدا جڑے نے وہ فلانے نے فلانے نے فلانے نے. تو باز نہیں آنا، سن لے. کہا ذرا میرے وال نہ ویکھو، قرآن وال ویکھو تے ترجمہ سن لو. کالا راغب انت عن آلہتی یا ابراہیم. اے ابراہیم تو میرے خداواں نو جے معاف نہیں نہ کرتا تے سن لے. لئن لم تنتہی، جے تو باز نہ آیا، میرے خداواں دی ترتیب تو باز نہ آیا، میرے خداواں دی مذمت تو باز نہ آیا،
جے اس قسم دی واز تو نہ رکیا، لا علم تنتہے لا ارجو منگا وحجرنی میں مار مار کے پاویں میرا پتر ہی ہے نا، میں مار مار کے پتھر تینوں ختم کر دیواں گا، تینوں رجم کر دیواں گا، تو سن لے پتھر مار مار کے میں تیرے جسم نو سننی کر دیواں گا، تے یا تینوں اپنے شہر گھروں کر دیواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے یہ نہیں آکھیا چنگا ابا جی میری تہاڈی صلح، اور یہ آکھیا بولو بولو، یہ آکھیا ابا جی اچھا آج کے بعد میں واز نہیں کراں گا، اے نہیں آکھاں گا کہ تہاڈے خدا کچھ نہیں کر سکتے۔ اج کئی آندے نے اے یزدانی ہٹاں کر جاندا فلانیاں، اے آندا کہ نانگے شاہ اے دولے شاہ کچھ نہیں کر سکتے، میں آنا کہ نہیں بولو آنا وا نا، اے نہیں آکھنا چاہیے۔ ایتھے ابراہیم نبی نے نرا آکھیا نہیں، انہاں دے بت خانے چ جا کے انہاں دے معبوداں دے نک کن لتاں لک گردنا توڑ دتیاں نے، اور انہاں دے خدا دی قسم اٹھا کہنا کہ بت کدے چ جا کے زلزلہ برپا کر دیتا ہے، توحید دا ایسا نعرہ بلند کیتا ہے کہ سارے نو تہے تیگ بنا دیتا ہے۔ ایمان نہ دسو ہاں میں اج تک کسے دے بزرگ دی قبر پٹ کے تے او دی بے حرمتی کیتی ہے؟ کسے دا مزار ٹھایا ہے؟ بولو کسے دے بزرگ نو پاویں او نانگا تے پاویں ملنگ ہے تے پاویں چرسی ہے پاویں بھنگی انہوں کدی گالی کڈی ہے؟ تے جے اپنے کہن پہ تو انج کرنا ہے۔ کل میں لاہور سا، ایک دوست مینوں کہنے لگا یزدانی جہے جے دوست تینوں ملے رہنا یہ جے دوستاں دے ہوندیاں دشمناں دی لوڑ نہیں، دشمناں دی لوڑ جہے جے یار تینوں مل کے رہنا انہاں دے ہوندیاں دشمناں دی کادی لوڑ ہے؟ یہ جے ساتھیاں دے ہوندیاں دشمناں دی لوڑ نہیں پیندی، یہ ساتھی بڑے۔ ابراہیم خلیل اللہ نے جا کے توحید دیاں تمانا پا دتیاں، انہیں آخیا اچھا پتھر مار مار کے مار دیوں گا پترا باز آ جا، تے بیٹا ہن ہوندا نا تے آندا ابا جی اچھا میری تہاڈی صلح، تے کی آندا پتر آ 16واں سپارہ گھروں جا کے پڑھ لیا جے کڈ لیا جے، پتر آندا قال سلام علیک، کہو سبحان اللہ، پتر دی گل سن لو، قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیظا۔ آجے قرآن آندا ابا جی پھر میں اللہ دی توحید تے نہیں جے چھڑ سکدا، تسی پیو ہو تے میں تہانوں چھڑ سکنا وا، پیو نو چھڑ سکنا، تو آنا جی برادری چھڑ دئیے، اساں انہاں نو ووٹ دینے بھی نے، انہاں کو لینے بھی نے، رشتے کرنے بھی نے، کرانے بھی نے، تیرے آکھے لگ کے چھڑ دئیے، اساں ورتنا ورتانا، اساں دکانداریاں کرنیاں نے، اساں آ کرنا آ ویکھ لے کون تانوں آندا چھڑ دیو؟ ایتھے تے ابراہیم علیہ السلام فرماندے نے قال سلام علیک، ابا جی پھر تسی ابا جی جڑو تے میں اللہ دی توحید نہیں جے چھڑ سکدا، اپنے پیو نو بھی چھڑ سکنا وا تے اپنی ماں نو بھی، رشتے داریاں تے بہت دیاں نے، کنبا قبیلہ بہت دی گل ہے، تانوں بھی چھڑ سکنا،
اللہ دے خلیل نے ماں پیو نو لت ماری تے چلے گئے نے، گھر بھی چھڑ دیتا ہے۔ وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَادْعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا۔ مخالفت میں آ گئے، اللہ دی توحید دی علم برداری تو بعد میرے وڈے نہیں آئے، میرے وڈے نہیں آئے۔ اور خدا دی قسم اٹھا کے کہنا کہ یزدانی نو خنجر لگ جائے، ایدا بیٹا شہید ہو جائے، ساریاں بچیاں ذبح ہو جائیں، میرے جسم دے ٹوٹے ٹوٹے ہو جان، جب تک میری جلد وچ جان ہے تے منہ وچ زبان ہے، میں قرآن سناندی ہی رہنا تے نبی دا فرمان پہنچاندی ہی رہنا۔ کوئی ساتھ دیوے دیوے، نہ دیوے نہ دے۔ اللہ دی توحید دی علم برداری انشاءاللہ۔ میں پتہ دے کس عقیدے دا، میرا یقین ہے کہ مرنا ہے، اچھی بولو، تے موت روز نہیں ویندے تسی، اے فلانا جیڑا مولوی وہ ٹرک تھلے آ کے وزیر آباد مر گیا، سنیا جے کدی؟ اے فلانا مولوی ٹرک تھلے آ کے مر گیا، فلانا پیر خان کا ڈوگرا ایکسیڈنٹ نہ مر گیا، فلانا بندہ سڑک پہ لنگدا سی تے بس تھلے آ گیا، فلانا شراب پیندا سی تے بہتی پی لئیے تے مر گیا، فلانا پانی لاندیاں لاندیاں لڑائی ہو پئی تے مر گیا۔ یہ سنتے ہو موت؟ اور میں پوچھنا موت تے ٹرک تھلے آ کے بھی آ جانی ہے تے کنی چنگی وہ موت ہے جیڑی رب دی توحید سناندی آ جائے۔ جے اللہ دی توحید سناندی مینوں موت آ جائے، مرنا تے ہے ہی ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کہنا میں اس موت نو سب تو سعادت مند موت سمجھاں گا جیڑی موت مینوں قرآن سناندی آئے گی، خدا دی توحید تو آئے گی، مسلک اہل حدیث تو آئے گی۔ آؤندی ہے تے آئے، اس طرح آئے تے چنگا، بولو اس طرح آئے تے مسلک اہل حدیث سناندی ہے جیڑی موت آئے گی، میں وہ تے فخر کراں گا۔ مرتے جانا ہی ہے، ٹھواں لگ کے بھی کئی مر جاندے، سپ لڑیا بھی مر جاندے، مجھ سنگ مار دے تے مر جاندے، مرنا تے ہے، چج دی موت آئے تے اس تو ود کے شہادت کوئی نہیں۔ آویخ ذرا سورت یاسین پڑھ لیا کرو، میں تینوں ذرا قرآن دی سیر کراواں، سن ذرا آواز پئی آندی ہے، ہائے قرآن میں تیرے تو لکھ جان اپنی قربان کر دیواں۔ انطاکیہ ایک بستی سی، انطاکیہ، جہاں تفسیر ابن کثیر کر لیا گے۔ اب میرے بعد دیکھو ذرا، اے حبیب الرحمان یزدانی ہے نا، اے قرآن وچوں تے اج حدیث وچوں میں تو حبیب الرحمانہ دے واقعہ سنان لگا وا۔ کعبہ دے رب دی قسم ہے کہ عجیب اج اتفاق ہویا، میں مطالعہ پہ کرتا سا تے دو واقعہ میرے سامنے آئے، دونوں دا نام ہی حبیب ہے۔ ایک واقعہ قرآن پاک وچ تے دوسرا واقعہ حدیث پاک وچ۔ اے سورت یاسین گھر جا کے کر لیا جے تے تفسیر ابن کثیر کر لیا جے۔ یہ جڑا واقعہ میں سنان لگا نا، جڑا بندہ ہے وہ دا نام ہے حبیب۔ کی نام ہے؟ حبیب۔ تفسیر ابن کثیر جو کر لیا جے۔ سنو ہن واقعہ کی ہے۔ اللہ فرماتے ہیں وَاضْرِبْ لَهُم مَّثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ
ثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما ينزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أين سكرتم بل أنتم قوم مسرفون اور میرے نال ویکھے جی ذرا اے بندہ جدا نا ہن آن لگا نا جدا ذکر آن لگا تذکرہ آن لگا اے دا نا حبیب سی حدیث اندر موجود ہے جا کے تفسیر ابن کثیر دیاں ورق گردانیاں کر کے تسلیاں کر لو وجاء من اقصى المدینۃ رجل یسعى قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين تین نبی اللہ نے انتاکیہ بستی وال بھیجے پہلو دو بھیجے پھر ایک اور بھیج دیتا انہاں آکھیا دنیا دے لوگوں اللہ دے علاوہ کسے ہور اگے سجدے نہ کریا کرو رب دے علاوہ کسے ہور دی پوجا پاٹ نہ کریا کرو وہ سارے نبیاں دے دشمن ہو گئے اے واہ بھی ایسی ہے بھاویں کٹی مٹھی ہوئے ادھر کو کوڑی مشرک نو لگدی آ دیکھو نا جگوں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم کوہ صفا تے چڑھ گئے میں تے کوہ صفا تے چڑھ کے میرے آقا فرماندے نے اے میرے او چاچیو تایو رشتہ دارو مکے والے ہو اے مینوں دسو ہاں کہ میں سچا تے امین ہے ہوا کہ نہیں سارے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو بڑا سچا تے بڑا امین ہے حل وجدتمونی صادقا او کاذبا تے اگوں کی آندے نے ما جربناک الا صدقا اے محمد صلی اللہ علیہ وسلم تو تے سچا ہی سچا ہے تے آپ فرماتے نے قولوا لا الہ الا اللہ ہن دسو ہاں سارے کہ میرے نبی نے گال کٹی ہے اور نبی کا جڑا گال کٹے
میرے نبی نے کسے دی ماں بہن پڑی ہے؟ بولو۔ جدو آخیا نا ایک اللہ دی عبادت، قولوا لا الہ الا اللہ، خدا دی قسم او جڑے آندے سن نا تو بڑا چنگا ہے، بڑا چنگا ہے، بڑا چنگا ہے، جو میرے نبی نے صفات یہ آخیا کہ کوئی ادھروں گالیاں کڈن لگ پیا، کوئی ادھروں گالیاں دین لگ پیا، کوئی ادھروں گالیاں دین لگ پیا، کوئی وٹے ماردا، کوئی پتھر ماردا، کوئی ادھروں مندا بولدا، کوئی ادھروں مندا بولدا، سارے میرے نبی دے جڑے سجن بڑے سن سارے دشمن بن۔ کی قصور ہے؟ قصور ہے ذات واحد عبادت کے لائق، زباں اور دل کی شہادت کے لائق، اسی کے ہے فرما اطاعت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو سے اپنی لگاؤ۔ اور میں دسنا یہ چاہنا وا ان تین نبیاں نے نہ آخیا اللہ دی بات کرو، اللہ دی توحید دی علم برداری کرو، ساری قوم دشمن ہو گئی، انہاں دے کھتے پہ جاندی ہے، انہاں دے مخالف ہو جاندی ہے، انہاں نو مارن لگ پیندی ہے۔ ایک بندہ دور شہر دے کنارے تے رہندا ہے، انہوں آواز پہنچدی ہے، خبر پہنچدی ہے کہ نبیاں تینا رب دے نبیاں نو مار پیندی ہے بھئی، انہاں رب دے تینا نبیاں نو سزاواں پیاں ملدیاں نے۔ کادے تو ملدیاں نے؟ اللہ دی توحید تو، رب دے دین تو، کسے دا وگاڑیا کچھ نہیں، کسے دا چگا بھنیا نہیں، ذاتی کسے دا دشمنی نہیں۔ انہوں جدو پتہ لگا تے جے تواڈے ورگا ہوندا تے شہر چھڑ کے باہر نٹھ جاندا۔ او خدا دی قسم اے قرآن جے نا، ہن میں اپنے کول تے گل نہیں نہ بنائی، قرآن جے آ سنو، وجا من اقصى المدینۃ رجل یسعی، آئے قرآن میں او شہر دے کنارے تے رہندا ہے ایمان والا، اچھی بولو ہے، اچھی بولو ہے ایمان والا، تے ایمان جدا صحیح ہوئے نا وہ طاقت بڑی ہوندی جے، وہ گھبراندا ڈولدا نہیں۔ اے ویکھ لیا کرو ایڈی جلدی گھبران والے ایمان مضبوط رکھ دے، کوئی ایمان دی مضبوطی دی علامت نہیں پہ جھٹ پر گھبرا جان، نہ نہ نہ، اتوں ساڈے ورگا ہوندا نا تے آندا بھی نبیاں نو مار بھی پیندی ہے، یزدانی نو خنجر پیندے نے، چلو اسی بھی نٹ چلیے، ساڈے تے کوئی کیس نہ بن جائے، جیلے نہ تر جائیے، کتے ضمانت نہ کروانی پہ جائے، وہ پرا نہیں نٹھیا، اتوں سن کے وجا من اقصى المدینۃ رجل یسعی، اتوں نٹھدا، قرآن نے آخیا نٹھدا، رجل یسعی، دوڑیا آ رہا، اگے کی رہندا، تینا نبیاں نو انہاں ڈایا تے مار دینے پے، تینا نبیاں نو مار دیے پئی قوم، تے آن کے کی آندا، ہائے قال یا قوم اتبعوا المرسلین، مار کھاندیا ویندا نبیاں نو تے آندا او بے نصیبو، اے نبی مار کھان واسطے اللہ نے نہیں بھیجے ہوئے، اے اس واسطے نہیں بھیجے، اے تے کادے واسطے بھیجے نے، اتبعوا المرسلین، انہوں اس واسطے نہیں رب نے بھیجیا کہ جاؤ جا کے قوم کولوں مارا کھو، یہ تے تواڈے واسطے اللہ نے بھیجے نے کہ تسی یہ نبیاں دے پیچھے لگو، انہاں دے آکھے لگو، تانوں یہ نہیں آکھیا کہ نبیاں نو جتیاں مارو، تسی نبیاں نو کوڑے مارو، تسی نبیاں نو تلواراں نال چیر دیو، چھریاں خنجر مار دیو، اس واسطے نبی نہیں آئے، یہ تے اس واسطے آئے نے کہ اتبعوا من لا یسألکم اجرا وهم مهتدون، عبد الذی فطرنی وإلیہ ترجعون، اتخذ من دونہ آلہۃ
شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين قال سنو إني آمنت بربكم فاسمعون نبیاں نو چھڑ دیتا تے دے دوالے ہو گئے مارن لگ پے تفسیر ابن کثیر وچ لکھیا اونوں زمین تے لٹا لیا تے ایک نہیں دو نہیں 10 نہیں 20 نہیں او دے جسم دے اوتے جنے بندے کھلو سکدے سن کھلو کے تے نچن لگ پے او دے پیٹ اُتے بھی 4-5 بندے چڑھ گئے حتیٰ کہ تفسیر ابن کثیر وچ لکھیا کہ اودیاں پیٹ دیاں آندراں جڑیاں نے باہر نکل اوندیاں نے تے دی چھاتی اتے انہاں پتھر رکھ دیتے سلا رکھ دیتیاں مار مار کے پتھر انہوں ختم کر رہے ہیں تے کوئی ساہ ہے کوئی رمق ہے زندگی دی تے اے ہن اکھاں جے کھلیاں نے تے میرے رب نے اپنی بہشت نو چک کے جنت نو چک کے تے اودیاں اکھاں دے سامنے کر دیتا جدوں جنت اودیاں اکھاں دے سامنے آ گئی بہشت اودیاں اکھاں دے سامنے آ گئی تے اپنی جان جڑی ہے او جان دین والے دے سپرد کر دیندا ہے تے نال کہدا ہے یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین اے میری قوم مینوں دین تو حق تو تسا ماریا ہے تے اللہ نے مینوں جنت وکھا دیتی ہے روح پرواز ہوندی ہے تے جنت وچ چلا جاندا ہے اوتھے جا کے جنت وچ کی آندا قرآن آندا جو پیا آندا اے میرے اللہ یا لیت قومی یعلمون جیڑیاں جنتاں جیڑیاں عزتاں عظمتاں میں پائیاں نے کاش کہ میری قوم نو ہی پتہ لگ جائے ایڈا نام ہی حبیب سادے تے اج میں حدیث پڑھ رہا سا آویاں دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک حبیب صحابی دا نام ہے صحابی دا نام کی ہے حبیب دا نام ہے تے ادھروں مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کر دیتا ہے آپ فرماندے نے اے حبیب تو جا اللہ دے رسول میں جانا وا تینوں میں سفیر بنا کے شمامہ والے بھیجنا وا مسیلمہ کذاب دے علاقے تے کیا ہے تے مسیلمہ کذاب نے انہوں بلایا ہے تے بلا کے نا تے کہندا اے حبیب اے محمد یا ساتھی یا یارا آندا جناب کی گل ہے مسلمان آندا محمد نو کی مننا ہے تے آندا اشہد ان محمد رسول اللہ مسلمان کذاب آندا اچھا تے مینوں کی مننا ہے تے اے حضرت حبیب رضی اللہ تعالیٰ عنہ جڑے میرے پیغمبر دے صحابی نے انہاں دا پورا نام ہے حبیب بن زید رضی اللہ تعالی عنہ زید دے پتر نے اور نام دا حبیب ہے انہاں نو پوچھدا اچھا مینوں کی سمجھنا تے فرماندے نے تینوں میں کی سمجھنا تو جھوٹا ہے تو کاذب ہے دجال ہے آندا اچھا جلدی آؤ ملازموں بلاندا یہ پکڑ لو بیڑیاں پہنا دیو ہاتھ کڑیاں لگا دیو تے انج کرو میرے سامنے لٹاؤ اے جناب ہن کی حکم ہے اے 360 انسان دے عضو ہوندے نے جسم دے 360 حصے ہوندے نے کنے ہوندے نے 360 انج کرو کہ ایک ایک عضو کٹنا شروع کر دیو پہلو اے انگلاں کٹو نا اے دے 15 پوٹے ہوندے نے 15 ہوندے نے اسے انگلاں دے
ایک حصہ کٹ کے تینوں پوچھو کہ میں نبی ہے ہاں کہ نہ، تے جے آکھے نا تو نبی نہیں مسلمہ تے پھر دوجا کر دے آ جے، دوجا کٹ کے پھر تیجا کر دے آ جے، تیجا کٹ کے پھر پوچھے آ جے، جے نہ منے پھر چوتھا کر دے آ جے، حتیٰ کہ 100 عذر کر دے آ جے، جے نہ منے تے پھر دوسرا 100 بھی کر دے آ جے، جے نہ منے تے تیسرا 100 بھی کر دے آ جے، جے نہ منے تے 360 کر دے آ جے، ایک ایک عذر کٹ کے تے میرے متعلق پوچھ دے جاؤ تے میرے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ ہر عضو کٹ کے تے جدو جلاد پوچھتے ہیں نا کہ تو ساڈے مسلمے نو نبی ماننا کہ نہیں، تے اس ویلے کہتے ہیں اشہد ان محمد رسول اللہ۔ سارے عضو کٹوا لینے، اپنے جسم دی بوٹی بوٹی ٹکا بوٹی کروا لئیے، جسم دا کیما کٹوا لیا ہے، لیکن مصطفیٰ دی رسالت دا دامن نہیں چھڈیا، خدا دی توحید دا دامن چھڈیا۔ لوگ کنیاں تکلیفاں اور مصیبتاں گھبراندے نہیں، ڈگمگاندے نہیں۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل، اب دیکھو ذرا میرے یاد آیا حضرت خبیب آنکھو رضی اللہ تعالی انج مکے چ نہ سولی چڑھا دیتے، انج سولی تے ٹنگے جے تے کافر حارس دا پتر اے آندا او خبیب تینوں چھڈنا دئیے، اے کیویں گل سنن والی جے، اے کیویں اے تو اینا ہی کہہ دے زبانی کہ کافرو میرے بدلے محمد نو سولی چڑھا دیو، لے زبانی اینا کہہ دے، ویکھی جے محبت ہن تانوں پتہ لگن لگا۔ اینا جی اج کہہ دینا کہ مینوں چھڈ دیو تے نبی نو سولی چڑھا دیو، اساں کوئی چڑھانا ہے، وہ مدینے بیٹھا ہے، اسی ایتھے ہاں، نہ انہیں ساڈے قابو ہونا ہے، تو سانو خوش کرنے واسطے اینا کہہ دے کہ مینوں چھڈ دیو تے محمد نو سولی چڑھا دیو، اے جے کہہ دیں گا تے اسی تینوں چھڈ دیاں گے۔ تے حضرت خبیب رضی اللہ تعالیٰ نو جواب دیندے نے، او کافرو اے تے بڑی دور دی گل ہے کہ میں کہاں کہ میرے بدلے میرے محمد نو سولی چڑھا دیو، میں تے یہ بھی کہنا برداشت نہیں کرتا کہ مینوں چھڑ دیو تے میرے نبی نو کنڈا بھی چب جائے، تسی سولی بیان دے ہو، میں تے یہ بھی نہیں کہنا کہ میرے نبی دے پیر نو کنڈا چب جائے۔ اے جے ایمان دے ساتھی، اے جے توحید دے ساتھی، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم خدا دی قسم اٹھا کے کہنا ادھر اوے اے تے ایمان دے ساتھی نے، تو دنیا دے ساتھیاں نو بھی ویکھیا سنیا، جے باہر دی گل ایک تو مینوں باہر دی یاد آ گئی نے، میں وہ سناواں تے ہوئے تو نہ منے، میں کاموں کی نہ سناواں۔ پیچھے جے کوئی 3-4 مہینے دا واقعہ، کاموں کی کہ سینڈ میں کوئی قتل ہو گیا، پتا جے اور پتا جے اے سینڈ میں کوئی رات نو کوئی منڈا قتل ہو گیا، جدو قتل ہویا نا او دا ایک یار سی، کہدا ایمان دا نہیں، بولو ایمان دا، جماعت دا تعلق، مسلک دا کوئی اینا تعلق، نمازی کو حاجی کو نمازی کو چنگا دیکھ بندہ تھوڑا سی ہو، مر گیا۔ او یار جڑے کٹھے بیٹھ کے کھاندے پیندے سن، او یار آندا او یارا تو تے قتل ہو گیا تے جے میں بھی یار ہویا تے تیرا بدلہ لے کے وکھاواں گا۔ آکھیا کہ نہ ایویں دنیا دی یاری چند دن کٹھے کتے بہ کے کھلو گئے، تواڈے وانگو کوئی 15-16 سال تواڈے نال نہیں سن گزارے، ایویں 4 دن دی یاری پی گئی، تے آندا چنگا پھر تو تے مر گیا نا تے میں بھی تیری یاری نبھا کے وکھاواں گا۔ خدا دی قسم اجے مہینہ نہیں لنگیا تے کچہری وچ جاندیاں وہ انج جا کے وہ دے گل پی گیا جویں شہباز چڑی دے گل پی جاندا ہے، اوتھے جا کے چھڑیاں مار کے ماریا کہ نہیں؟ بولو ماریا کہ نہیں؟ یاریاں نبھاؤن والے انج کر
سکی سلام دعا بھی میسر نہیں، سکی سلام تو ہی تے اپنی زبانوں اینے تیر مار دیں ہو کہ جو ساری زندگی مٹن والے نہیں. تھوڑے کو کدی توقع ہے یاری نبھا کے میں یاری وکھاوا ایمان دی. غزوائے بدر ادھر کافر ادھر ایمان والے نے تے دو بچے دو بولو دو بچے ایک دا نام ابو جال کیڑا ہے وہ ویخ کے نا نکے نکے بچیاں نو آدھے او پترو تمہوں ابو جال کی کم پی گیا تے گل سن لو اس کتاب دے اتر والے دی قسم ہے حدیث وچ الفاظ آ گئے نے قیامت تک پڑھنے والے پڑھتے رہن گے. وہ آدھے نے چاچا جی اساں ابو جال ویکھیا تے نہیں اساں اے سنیا کہ ساڈے نبی نو گالیاں کڈدا ہے نہ انہیں ساڈا پیو ماریا نہ ماں ماری ہے نہ سانو کو دکھ دیتا ہے. اے تسی او کدے واسطے پوچھدے ہو؟ اے اساں سنیا ابو جال ساڈے نبی نو گالیاں کڈدا ہے تے تساں کی آکھنے انہوں پترو؟ آندے نے چاچا جی اسی جدوں گھر ترے سا تے ماں نال وعدہ کر کے آئے ہاں اے ماں جمن والی ہے یا تے اج گالیاں کڈن والی زبان رہ جائے گی تے یا گالیاں سن والے کن رہ جان گے. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انج نہ صفا الٹ پلٹ ہوندیاں نے پیاں تے چلدا چلدا لڑدا ابو جال بڑا اچا سی جوان سی لمی گردن سی میرے سامنے آندا تے میں آکھیا معوذ ماد پترو آ جے سامنے ابو جال. فرماندے نے کعبہ دے رب دی قسم ہے وہ دوویں بچے انج شہبازاں شہیناں وانگو اڈ کے جاندے نے تے جاندیاں سار ایک دے پیٹ وچ خنجر ماردا ہے ایک دی گردن تے تلوار ماردا ہے تے اونوں زمین تے سٹ دیندا ہے. زمین تے سٹ کے نا تے بچے اودی چھاتی تے بہ جاندے نے چھاتی تے بہ کے تے پھر گردن کٹن لگدے نے تے کوئی ساہ ہے کوئی ساہ ہے. اے جڑے غرورے لوگ ہوندے نے نا اے غرورے لوگ آخری ویلی بھی غرور نہیں چھڑدے تے مردا ابو جال آندا اوے بچیو پترو قتل تے تساں مینوں کر دتا ہن تساں میری دھون وڈنی ہے میری دھون ذرا لمی کر کے وڈیا جے تاکہ ویکھن والے نوں پتہ لگے کہ کسے سردار دی گردن ہے دی گردن کر دیتی جہنم رسید کر دیتا. اینے مننے والے اینے پیار کرنے والے محبت کرنے والے ایمان دا رشتہ رکھن والے میں دور چلا گیا دسنے جانا پاویں مصیبتاں دے پہاڑ ٹوٹ جان پاویں میاں خون دیاں ندیاں منگ جان پاویں بچے نیزیاں تے ٹنگ دیتے جان جسماں دے ٹوٹے ہو جان پاویں سولیاں تے ٹنگ دیتے جان تختہ دار تے لٹکا دیتے جان پھانسی دا پاویں پٹا گلے چ پا دیتا جائے بچے ذبح کر دیتے جان کرو بیکار کر دیتے جان وطنوں بے وطن کر دیتے جان اللہ دی توحید دا دامن مضبوط نہ پکڑ والے یہ ساری مصیبتاں نو اپنے جسماں تے گوارا کر لیندے نے لیکن توحید وچ آج نہیں آن دیتے. خدا دی توحید دی شان وچ آج آن دیندے مصطفیٰ دی رسالت تے پیغام تو کبھی بھی سنان تو دستبردار ہوندے نہیں ہوندے. یہ اللہ والی نشانیاں نے اللہ والیاں دیاں یہ تعریفاں نے انہاں دے عزم نے جڑے قرآن نے بیان کیتے نے. میں ان الفاظ تے اکتفا کرتا ختم کرنا. اللہ مینوں تے تانوں اپنے قرآن پیغمبر دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده
خلا ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. بھائی بیٹھ جا دو چار ضروری اعلان نے جلسے دا تسی اٹھو جی ڈسکا تحصیل ایک پنڈ چیلے کی ایک پنڈ ہے اتوں تشریف لیا نے اگے 2-3 جمعے ہوئے نے انہوں نے آدھے لیکن میں آپ پریشان سا اس واسطے یہاں کا اعلان نہیں ہو سکا. اتنے بہن گے 2 آدمی نے ایک اتنے بہ جائے گا تو ایک اتنے بہ جائے گا. ایک سیڑھیاں کو تسی جا کے سیڑھیاں کو بہ جائیں دوسرے کتنے گئے چوری صاحب اتنے بہن گے یہ اتنے پنڈ کے ذمہ نے. اتنے پہلے کوئی اج تک اہل حدیث دی مسجد نہیں. یہ پہلا موقع ہے کہ انہیں جگہ دیتی ہے 33 مرلے تے اتنے مسجد کتوں تک پہنچ گئی ہے کنڈا تک پہنچ گئی چھت تک پہنچ گئی ہے. تے اس واسطے انہوں نے سارے تعاون کر کے جانا. تے دوسرا یہ کہ ایتھے اپنی مسجد کو پکھے خراب ہو گئے سن سڑ گئے سن انہوں نے بنوایا انہوں کا کوئی بل 1000-1200 روپے بنیا ہے. اس واسطے ادھر بھی تعاون کر کے جانا اور انہوں کا بھی خیال رکھنا. اے بھائی کسی دوست نے روزے کا مسئلہ پوچھا ہو نہیں روزے سچ آ ہی رہے نے انشاءاللہ العزیز. اگلا جمعہ جڑا وہ رمضان چاہنا ہے. اللہ کرو نصیب فرمائے تے تندرستی کی عنایت فرمائے. ایک اعلان سن لو ضروری کہ رمضان دے غالباً 4 جمعے آؤ گے اللہ نو منظور ہویا. رش بڑا ہونا کرنا ہے تے گرمی بھی بڑی سخت ہے. تشریف گرمی بھی بڑی سخت ہونی. تشریف رکھو. بزرگ آتے نے میں بڑا غریب ہاں یہاں کی مدد کر جانا جنہیں کرنی. ہاں جی گرمی کی شدت ہی ہونی ہے. اس واسطے میں چاہنا کہ اعلان کر دیا انشاءاللہ 4 جمعے کم از کم پابندی نال پڑھاواں گا. 12:30 خطبہ شروع ہوئے کرے گا اور زیادہ تو زیادہ 1:30 بجے انشاءاللہ ختم کر دیا. آئندہ جمعہ 12:30 تو شروع ہوئے کرے گا اور رمضان میں 1:30 بجے ختم ہو جائے کرے گا. اللہ تانوں سارے رمضان کا احترام کرنے کی توفیق عنایت فرمائے. ایک بندے لکھا ہے کہ جڑا بندہ روزے نہیں رکھ سکتا اتنا بیمار ہے یا کمزور ہے وہ کی کرے. بھائی وہ روزے رکھوا دے فدیہ دے دے. فدیے کا مطلب یہ ہے کہ جنہ خرچ ایک بندے دی روٹی تے صبح شام آتا نا وہ حساب کر کے انہیں پیسے دے دے انہیں غلہ دے دے کٹھا ہی مہینے دا. تے یا پھر یہ کہ صبح شام کسی بندے روزہ رکھوا دے بھی کرے تے رات نو کھلا بھی دے کرے. یہ بھی ایک طریقہ ہے. یا کٹھے ہی مہینے دے دانے دے دے پیسے دے دے آٹا دے. یہ بیبیاں بھی کر سکتی جہاں بچوں کو دودھ پلاندیاں نے کمزور نے بچے کو دودھ پلاندیاں نے. یا حاملہ نے تو روزے نہیں رکھ سکتی یا کمزور نے بیمار نے روزے نہیں رکھ سکتے روزے رکھوا دیں. شریعت میں تنگی نہیں شریعت نے آسانی پیدا کی ہے. اے بھائی ضروری اعلان ہے کہ جڑا ہفتہ وار قرآن پاک کے درس کا اہتمام ہے یوتھ فوج کاموں کی نے کیتا ہے اور کل رات ان کا جڑا پروگرام ہے درس قرآن پاک کا وہ محمد رشید صاحب وقت حاجی لال دین مرحوم واقعہ محلہ فیض مدینہ سڑک پار اور اس محلے کر کے محمد رشید صاحب موری أعوذ بالله من الشيطان الرجيم